تینوں دوائی دیاں، دوائی تیری لے آ۔ ایہہ جگہ توں لے کے۔ ہاں، دراصل ایہہ گر گئی اے۔ الحمدللہ۔ ایہہ جی چولہا جیہڑا نا جی اسی سردیاں واسطے سپیشل رکھیا اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چلی، ہاں، بٹن آ۔ ہاں جی، چل گئی لائٹ۔ چل گئی لائٹ۔ ایہہ ہن انشاءاللہ تعالیٰ اگ لگ جائے گی۔ ایتھے بیٹھ کے اگ سیکنی وی سکون۔ مقدس، آ جا، سیک لا اگ، بازو بوزو نوں سیک دے تے تھوڑی درد سیٹ ہو جائے گی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں جی سٹارٹ۔ تے اج یقین کرو اینی زیادہ دھند سیگی کہ ویہڑے دے وچ وی نا اک دوسرے نوں بندہ ہی نہیں نظر آؤندا سیگا، اینی زیادہ دھند سی۔ ہن تھوڑی گھٹ گئی اے کہ باہر تاں ہجے بہت زیادہ دھند آ، ہجے باہر تھوڑا بہت جیہڑا نا وی گھٹ دھندلا دھندلا جیہا نظر آؤندی اے۔ تے پہلی واری جیہڑی اے نا ہن ہو گئی اے دوسرا دھند اینی زیادہ ہو گئی اے۔ تے ہن آہستہ آہستہ ایداں ہی نا دن بہ دن زیادہ ہی دھند ہویا کرنی اے، تے فیر تے نظر ہی کچھ نہیں آیا کرنا، جیویں اندھا ہویا کرنا۔ تے نالے ہن جیہڑی اے نالے لکڑاں وی بالی، میں کہیا اگ سیکدی آں، تے نالے جی چائے وی ساڈی تیار ہوئی، تے اک دم گولڈن چائے تیار ہوئی، گرما گرم۔ ساڈے بھین بھرا وی آ جاؤ، ایدی دھند تے ٹھنڈی ہوا، ٹھنڈ دے وچ نا گرم گرم تسی چائے وی پیو تے اگ وی سیکو۔ لکڑیاں میں ایس لئی بالیاں کہ میرے بھین بھرا نا اگ وی سیک لین تے نال گرم گرم چائے وی پی لین، نال اسی وی پی لئیے۔ پتہ کی گل اے، محکمہ موسمیات والیاں نے کہیا کہ سب سردی بہت پے رہی اے، دھنداں بہت زیادہ ہون شروع ہو گئیاں، تے جنے وی مرد حضرات ہن نا، اوہ دن دے وچ اک دفعہ اپنی بیگم نوں فون لازمی کر لین۔ کوئی نہ کوئی اوہ سارے دن وچ اک واری کوئی ایسی گل کرے گی کہ تہاڈی سردی ختم ہو جائے گی۔ اچھا، کیہڑی؟ اوہ سب نوں پتہ لگ گیا، میریاں بھیناں نوں، سب یوٹیوب فیملی نوں پتہ لگ گیا، کیونکہ اینی سردی اے، اک دفعہ لازمی اپنی وائف نوں فون کر لین، جنے وی میرے بھرا باہر نیں گھراں چوں، کیونکہ ظاہر اے وچارے اوہی باہر ہوندے نیں میرے ورگے جیہڑے نا، جنہاں محنت مزدوری کرنی اے باہر۔ اچھا، تسی کہندے بندے ٹھنڈ چ ہونے آ تے بڈھیاں فون نہیں کردیاں تے بندے ایہہ گل نہیں، تینوں سمجھ نہیں آئی تیری، چھڈ اس گل نوں، جنہوں سمجھ آنی اے اوہناں نوں آ گئی ہونی اے۔ اچھا۔ الحمدللہ جی، ناشتہ وغیرہ کر کے ہٹے سی، اس توں بعد جیہڑا نا اندر پے گئے کیونکہ ٹھنڈ سیگی۔ تے ہن ماشاءاللہ جی شکر الحمدللہ اللہ پاک دا، جنا شکر ادا کرے اونا تھوڑا۔ تے ہن جی دھپ تھوڑی جیہی نکلی، میں کہیا کپڑے جیہڑے نا پھول دواں، کیونکہ کل ایداں ہی دھوتے نیں نا، تے اوویں بنھ کے رکھ چھڈے، بھاویں اک دوسرے نوں رنگ نہ بس چڑھیا ہووے۔ تے ہن پھولدے آں تاکہ دھپ دا سیکا لگے تے چھیتی سکن۔ گرمیاں چ جیہڑے کپڑے دھونے نا، بڑے سوکھے نیں، تے سردیاں دے وچ جیہڑا نا بہت اوکھے نیں۔ کیوں سردیاں دے وچ نا سکدے ہی نہیں ہیگے۔ ہن دھنداں شروع ہو گئیاں، ہن ایہہ قسمت نال ہی سکن گے۔ تے اللہ پاک کڑکڑی دھپ کڈھ دے، جھٹ چ سک جان، ایہہ وی ہو سکدا۔ تاراں ہیگیاں اچیاں، اس کر کے ایداں گھما کے کپڑا پایا۔ ایہہ شیش نہیں بنائی دی ہوندی ویڈیو۔ ہیں؟ ایہہ جی اندر ٹک نہیں رہی، اندروں کہندی مینوں باہر لے جاؤ، اندر جا ہی جائی تے رولا پاؤن لگ جاندی اے جنت گل۔ ٹھنڈ ہیگی بیٹا باہر، دیکھو سورج بھی بالکل بیچارہ مدھم سا ہے۔ آپ اندر چلی جاؤ دادو کے پاس۔ غور نال گل سن۔ ہاں مقدس، میں ہن تیری دوائی لے کے آواں۔ تے بزی اے۔ یار، ایہہ کوٹ تاں مقدس اجے گلا ہیگا، کی کیتا جاوے؟ اوہ جرسی دوجی پتلی جیہی ہوندی، ٹھنڈ ای بڑی لگدی اے۔ میری گل سنو، تسی ایداں کرو، ایہنوں کوٹ نوں پا کے نا تے اگ دے کول بہہ جاؤ، سک جاؤگی سیکا لگ کے۔ اگ بالاں گے تے ہن میں دوائی لین چلاں تے ہن ایداں ای جاواں، ٹھنڈ ای بڑی لگدی پئی اے۔ چل ایداں ای پا لینے آں، سک جائے گا آپے۔ جسم دے ٹمپریچر نال نا ویسے اجے ہیگا گلا۔ چل میں جا کے دوائی لے آواں فیر، ہیں۔ دو دے دے، تن دے دے۔ بلکہ تن دے دے نا۔ اینج ہتھ کر نا، تینوں دس دیاں۔ ایہہ گٹ درد کردا تے ایہہ چیزاں تے ایہہ ساریاں چیزاں درد کردیاں۔ کسے پٹی پُٹی دی ضرورت ہے؟ نہیں، نہیں، کچھ نہیں۔ کوئی پٹی، کوئی ٹیوب اس طرح دی؟ یعنی کہ ایہہ گولیاں کھا لوے۔ السلام علیکم۔ وعلیکم۔ ہاں، گڈ، گڈ۔ پا لا، پا لا، پانی پا لا۔ تینوں دوائی دیاں، دوائی تیری لے آیاں۔ ان شاء اللہ تعالیٰ توں ٹھیک ہو جائیں گی۔ دراصل جی ایہہ حقیقت جیہڑی ہے کہ دوائی میں کیوں لے کے آیاں، تے درد ہے لیفٹ سائیڈ دے وچ، ایہہ ہیگی گری۔ ایہہ جگہ توں لے کے گئے۔ ہاں، دراصل ایہہ گر گئی ہے، پیر ایہدا سلپ ہویا، ایہہ اوتھے کھرے دے وچوں نکلن لگی تے اوہ پھیس پھوس آ گئی، ان شاء اللہ تعالیٰ صحیح ہو جائے گی۔ آ ویکھ، آ جا۔ ایتھے چارپائی تے بیٹھ کے تسلی نال دوائی کھا، ٹھیک ہے؟ ان شاء اللہ تعالیٰ توں ٹھیک ہو جائیں گی۔ کہندی ہے کہ میرے کول جی ہن گلاس پانی دا ہی نہیں پھڑیا جا رہیا، لیفٹ سائیڈ تے درد ہے۔ ایہہ کڈھ وچوں گولیاں۔ گولی کھا لا، فیر رات نوں ٹیوب تے اوہ پٹی بنھ دیاں گے، ہیں؟ صحیح۔ ان شاء اللہ صبح تک ٹھیک ہو جائے گی۔ نے فیر چھوٹا موٹا کم اورا پرا اندر باہر۔ بسترے دے وچ جیہڑا نا فیر اوہ گرمائش ملے گی ہتھ نوں۔ ٹھیک۔ مقدس نے آہ چنگا کیتا جی، دیچکی دھو کے نا ہانڈی آلی نوں پوچا لاتا۔ مقدس، آہ اچھا کیتا۔ آہ تھلیوں کالک اتردی نہیں سی، آہ پوچا لاتا، بہت چنگا کیتا۔ ایداں روز ہی لاتا۔ پوچا لا کے نا سوہنی لگن۔ سوہنی لگن لگی۔ اتوں صاف، تھلیوں تاں کالک اتری نہیں سی۔ ویسے نہیں لگدی۔ ویسے اوہ وی سوہنی لگدی ہے۔ پوچا لاتا، میں کہیا تھوڑا چینج لگے گی۔ ہاں۔ تے اس طرح کر، توں ہن لیٹ جا، تے بازو نوں درد ہوتا ہے، تے میں جیہڑا نا آہ چنگا کیتا جیہڑا چولہا کڈھ دتا۔ ایہدے چ میں اگ بال لینا ہے، اگ بال کے اک تہانوں اندر دینا ہے، جس ویلے کولے شولے بن جان گے۔ آہ دیکھیں، آہ بھردا پیا، ایہنوں اک واری چھنڈنا پینا باہر۔ نہیں، چھنڈ لینے، چھنڈ لینے، چھنڈ لینے۔ صاف ہو گئی۔ تے ایہدے تے ہی فیر جیہڑا نا روٹی بنا لواں گے۔ میں آٹا وی نہیں گنھیا ہے کیونکہ درد ہی نہیں ہوندی، کوئی کم نہیں کر ہویا، نہ آٹا گنھ ہویا تے نہ روٹی بنی۔ چل کوئی نہیں، روٹی باہروں لے لواں گے۔ اللہ تینوں صحت دیوے، شفا دیوے۔ آمین۔ ایہنوں چک کے فیر صاف کر لئیے، ہیں۔ آہ چارجر دے وچ ہی پیا۔ صحیح ہے نا؟ چارجر خراب تے نہیں نا ہویا؟ نہیں، چلدا سی۔ ایہنوں جھاڑنا پینا، میں پٹھا کر کے جا کے جھاڑنا باہر۔ کنا زنگ اتر گیا؟ بہت زیادہ۔ شاپر اگ بالن رکھ لی۔ واہوا دن ہو گئے ایہنوں استعمال نہیں کیتا۔ لوہا بھری جاندا سی۔ نہیں۔ لیکن فیر وی جیہڑا لوہا بھرنا ہی ہوندا زنگ۔ جنت نے ماں نوں چنگا تنگ کیتا۔ کہہ رہی مینوں چکو۔ میرے کول چک نہیں ہوندا پیا تاں۔ نالے باہر سردی ہیگی، باہر کدھر چک کے لیانا؟ ٹھنڈ لگ جاندی۔ ٹھنڈ لگدی۔ ہن پتہ نہیں ایندا پکھا وی آ چلدا ہے کہ نہیں چلدا۔ چلا کے ایہہ وی دیکھنے آں چلا کے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چلی، آ بٹن آ۔ ہاں جی، چل گئی لائٹ۔ چل گئی لائٹ۔ اک بند کر دئیے۔ مٹی دا تیل اتے پایا لکڑیاں دے۔ ہاں جی، شاپر نہیں لائے سی؟ لائے۔ دھیان نال، ہوا چلن دی، بجھ جاندی۔ اینوں اوتھے ہی رکھ دے، اوتھے۔ ٹھیک۔ اوہ بوتل دے پچھلی سائیڈ تے۔ لو جی، تھوڑا دور ہٹ گیا کہ میں کہیا کتے اگ جیہڑی نا، اوہ پھیل ہی نہ جائے۔ ایہہ ہن انشاءاللہ تعالیٰ اگ لگ جائے گی۔ ایتھے بیٹھ کے اگ سیکنی وی سکون ہے۔ چلھے تے ہنیرا ہو جاندا، چیز پکاواں گے، پکانی ہووے تے ایہدے تے۔ ایہہ کہ اس واری آپاں نوں لکڑاں چھوٹیاں لینیاں پینیاں، جیہڑیاں ایہدے وچ پوریاں آ جان۔ کی خیال ہے؟ ٹھیک ہے، گٹکے لا لیں۔ گٹکے، اوہ شاپر یار چک کے نا کھڈے چ رکھ دے، اوہ تھوڑے جانے نا، تیل پینی رات نوں خراب ہو جانے۔ چلو اگ بالن دے کم آن گے۔ لو جی، الحمدللہ اگ جی ساڈی جل گئی ہے۔ مقدس، آ جا، سیک لگ۔ آ جا، تھوڑا جیہا بازو بوزو نوں سیک دے تے تھوڑی درد سیٹ ہو جائے گی۔ امی، اینوں چوڑی نہ دیا جے، ایہنے توڑ کے۔ اچھا، نہ دیو فیر، منگدی تاں۔ لکڑ ہور پاواں وچ؟ نہیں، بس صحیح، ایتھے کی سیک کے دینے چل۔ نہیں، تھوڑا جیہا اندر وی سیک ہو جائے گا۔ اک لکڑ پا لینے آں، ہیں؟ تھوڑا کولے بن جان گے نا، ہیں؟ آہ دو میں کپا دینے، تھوڑے کولے بن جان گے نا، فیر اندر لے جاواں گے، ہیں؟ لو امی، لو جی، اج سانوں آئے کدھروں چاول، تے اسی کہیا تھوڑے تھوڑے کھا لئیے۔ پا لو کہ میں پا دیاں؟ پا دے توں۔ الحمدللہ جی، اگ وی اسی سیک لئی اے تے ہن جیہڑا نا موسم، دھند وی شروع ہو گئی اے تے ہن جیہڑی نا چلھے نوں اندر لے کے چلدے آں۔ ایہہ کہ اس چلھے دا ایہہ فائدہ کہ جتھے مرضی رکھ کے ایہدی اگ بال لو، تے کہ اگ باہر بال کے تے کولے بنا کے نا تے فیر بزرگاں دے کول رکھ دو، تے فیر ایہہ ہے کہ چلو اگ نگھے ہو جان گے سیکے دے نال۔ تے جیہڑا اندر اگر تسی بالو گے نا تے فیر چھت جیہڑی نا کالی ہو جاندی ہے۔ کالی ہو نہیں جاندی، بڑی چھیتی کالی کر رہے ہیں، کیونکہ دھواں بالکل سدھا جاندا۔ ہاں جی، ہاں، سدھا۔ تے چھت ساری بلیک۔ آہ اپنے کمرے دی، کچن دی چھت ایداں ہی نال کالی ہوئی ہے۔ ہاں جی۔ بس مقدس، لے آواں چک کے اندر اینوں؟ اوفو، نالے امی، روٹی کھانی تسی؟ نہیں کھانی۔ مقدس، امی نے تاں چاول کھا لئے، تے توں روٹی کھانی؟ ہاں جی۔ روٹی پھڑ لیاواں جا کے، اک میری، اک تیری، دو بتھیریاں۔ پہلے جی میں ایہناں نوں اگ رکھ کے دے لواں اندر، کیونکہ سیک لواں۔ چلو جی، ہن ایتھے رکھ دتی، امی بیٹھ کے ایتھے اگ سیکن گے۔ پیڑے کتھے رکھیے؟ پیڑے؟ نہیں، ایتھے کی کرنے نیں بستر؟ پیڑے؟ ہاں، کچن۔ باہر سلابے ہو جاندے، فیر میں صبح نوں ناشتہ بنانا ہوندا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایتھے ہن لیڈ جی بند کر دئیے بالکل، ایندا سوئچ کڈھ دینے آں۔ ایہہ ادھ رات ویلے امی کی کردے پھردے؟ امی، ایہہ کی کردے پئے او؟ کی امی کہندے کوڈی کھیل رہی آں۔ نہیں، دھریکاں نوں ڈھکن دے۔ امی، ایہہ دھریکاں ہونیاں تاں ہو جان گیاں، نم اتے ہیگی، ایہنے نہیں ہونا۔ بڑا تو تاں مکڑ میں ترا شروع ہو گیا۔ چلو، چلو میں دعا کرنا، یا اللہ، یا اللہ نم ہو جاوے، یا اللہ نماں دھریکاں ہو جان۔ ہن شاپر لبھ لبھ کے امی، ایہہ امی شاپر پھاڑیا سی نا، ایہدے چ لیائی دا گوبر۔ ہاں جی، روڑے چک دیاں۔ ایہہ لو، اک آہ روڑا جے تے اک آہ روڑا جے۔ تسی اپنا شوق پورا کر لو۔ مقدس، اینی تریل گر رہی اے نا، اینی تریل گر رہی اے امی کہ میں تہانوں دس نہیں سکدا۔ دھند وی بڑی آ رہی اے۔ میں ہنے ہی آئی آں۔ تے میں ہن روٹی لے آواں تے نال دودھ، دونوں چیزاں کٹھیاں لے آنا۔ ٹھیک۔ فیر بار بار باہر جانا۔ ادھر دیکھیں، بڑ بڑ کرن دی۔ ماشاءاللہ۔ میں جی تہانوں تریل دکھانا، انج تریل گر رہی اے جی، جداں بارش نہیں ہو رہی ہوندی، شبنم، نمی نمی پھوار جیہڑی کہندے جنوں۔ آہ دیکھو جی، کنا پانی اے موٹر سائیکل تے، جداں کسے پانی گرایا ہوندا تاں جگ بھر کے۔ ایہہ دیکھو۔ اللہ خیر کرے، اج تاں تریل ہی بہت۔ لو بھئی میری یوٹیوب فیملی، اجے 6، 6:30 the time اے تے دھند دیکھو جی کنی۔ دودھ لین گیا سی میں تے رستے چ ہی بہت دھند سی۔ السلام علیکم۔ کنوں بجھاواں؟ بلب نوں؟ ہاں، میں تاں اکھیں گول ہو گئیاں۔ اکھیں گول ہو گئیاں؟ ہاں۔ گول مطلب جی خراب ہو گئیاں۔ اچھا، میں بجھانے آں۔ لو جی، ایہہ دودھ وی تے روٹی وی۔ سالن گرم کرو تے گلے گل سوں گئی۔ اج تے منٹ لایا سی سون دا، کیوں امی؟ نیند آئی سی، کھیڈ کھیڈ۔ کھیلدی کھیلدی سوں گئی، ماشاءاللہ۔